الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب ذوق شوق على الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول الصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله تمام مسلمان بھائیو سب دی بارگاہ دے اندر ناچیز حقیر پلید گنہگار دا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سلام پیش کرنے تو بعد تمام تعریفاں اس بعد لا شریک مولا دیاں جڑی ذات لا شریک ہے ذات میں بھی اور صفات میں بھی اس کا کوئی شریک نہیں کروڑاں درود اس نبی معظم شفیع المذنبین سید الانبیاء سید الرسل میری مراد محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات شریف تھے حمد و درود تو بعد دعا ہے سنا رب حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے
ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع ذیشان تے ہم کلام ہوندہ ارادہ رکھ کے بیٹھا اس موضوع دا نام سماعت فرماؤ، شہد کی مکھی۔ موضوع کی شہد دی مکھی۔ ادھر دیکھو دوستو، تسی آنکھو گے بھئی یہ کیڑا موضوع ہے؟ دوستو اس موضوع میں کیوں بیان کرنے دا ارادہ کیتا ہے؟ جس مکھی نو سونا رب اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید کے اندر جس مکھی دا ذکر خیر فرماوے تے قرآن نو منن والا کیوں نہ کرے؟ اس دے اندر کی راز ہے، کی حکمت ہے۔ اس بیان تو بعد جناب نو خبر ہوئے گی کہ شاید دی مکھی ایڈی عزت ایڈے مرتبے اور مقام نو حاصل جو کیتا ہے تو کیوں کیتا ہے؟ توجہ ہے تو سیانے ہو سونے رب العالمین نے سورۃ النحل شریف یعنی شہد دی مکھی تے اللہ سونے نے پوری سورت ہی اتار چھڑی، شہد دی مکھی دا ذکر کر دیا ان دے نا تے سورت اتار چھڑی۔ اس دا مطلب ہے ہویا کہ اللہ دی بارگاہ دے اندر برادریاں قد کاٹ اور اللہ دی بارگاہ دا مقبول برادریاں نال نہیں، قد کاٹ نال نہیں، انسان ہونا نہیں۔ اگر انسان اپنے مرتبے تو ڈگ جاوے اولائکا ہم شر البریہ دا مصداق بن جاندہ ہے، ساری مخلوق تو پیڑا تو گندہ ہو جاندہ ہے۔ اگر اللہ دی بندگی اور اللہ جل شانہ دی حدود قیود دا خیال تے لحاظ ایک چھوٹی جی مکھی کر لوے تے سونا رب اس دا ذکر خیر اپنے قرآن مجید فرقان حمید کے اندر رکھ دیتا ہے۔ توجہ ہے، ان دا مطلب ہے کہ انسان دو اکھاں نال ممتاز نہیں، دو کن میرے نالے ممتاز نہیں، گٹھ جی زبان چلان نالے ممتاز نہیں ہویا، سنگن نالے ممتاز نہیں آیا، کھوپڑے شریف وچ دماغ رکھن نالے ممتاز نہیں ہویا، 6-7 فٹا پد لے کے سونا چٹا گورا رنگ لے کے ہاں جی گڈی کوٹھی تے کپڑیاں نال اللہ نے انسان نو شرف اپنی بارگاہ دا نہیں دیتا۔ اگر انہاں چیزاں نال بندہ ممتاز ہوتا ہے تو تسی جانوراں دی بھی اکھاں ویکھو گے، جانوراں دی بھی کان ویکھو گے، بڑے بڑے سونے جانور نے، مور دے کپڑے کو تھوڑے سونے نے، ہاں جی یہ سارے جانور کی مناسبت اور جڑے انسانی عزم نے وہ اللہ نے جانوراں بھی دیتے، لیکن ممتاز انسان کس چیز نال ہوندا ہے؟ وہ اللہ دی بندگی دی محمد عربی دی غلامی نال ہوندا ہے۔ تاں کر کے میں تنو آیا کریمہ سنائی اولائکا ہم شر البریہ دا مطلب ہی ہے جڑے عمل چنگے نہ کرن ایمان نہ لے آن اللہ فرماتا ہے ساری مخلوق تو بدتر لوگ نے، سورہ خنزیرہ بگیاڑا کتیا بلیہ تو پیڑائے انسان اگر یہ اپنے آپ کو پہچان جائے اپنے آن کا مقصد سمجھ جائے تو پھر رب نے انہوں نے فرشتیاں تو بھی اللہ بنا چھڑ دے۔ میں اس انسان دے ضمیر نو جگان دی خاطر اور سونے رب العالمین جل شانہ دے قرآن لا ریب بے عیب کتاب دے اندروں اس شے دی مکھی دا ذکر لے کے بیٹھا
جندے نام تے رب نے صورت اتار چھڈی. ادھر دیکھو دوستو، چودواں سپارہ سورۃ النحل. نحل کہندے نے مکھی. بولو، مکھی بھی عام نہیں، نہ جمہوری نہ ڈیمو، شاید دی مکھی. مکھیاں 3 قسم دیاں نے. بولو ذرا. ایک کالی جی مکھی، یہ تسی ویکھدے رہندے جے. اللہ دے صدقے جائیے اور اللہ دے بندیاں تو صدقے جائیے. انہاں مکھیاں وچ انساناں دی فطرت سمجھا چھڈی بھی انسان کے جدے نے 3 مکھیاں نے. ایک شہد، ایک کھٹا ڈیمو بھونڈ اور ایک شہد دی مکھی. بزرگاں فرمایا آ جڑی کالی مکھی ایندا کوئی مذہب نہیں، ایندا کوئی دیس نہیں، ایندا کوئی سجن دشمن نہیں. اینو جتھوں لبے اے اوتھے ٹر جاندی. گند تو ذوق بن جائے تے گند تے بہ جاندی ہے. پھلاں دا ذوق بن جائے پھلاں تے بہ جاندی ہے. کافراں کول بھی ٹر جاندی ہے، منافقاں کول بھی ٹر جاندی ہے. ہر پاسے جتھوں ایندا ٹھڈ پریچے اے آئی ایم گڈ مسلم میں. توجہ نہیں فرمائی نے. منافق نو کیا گیا ہے، علماء دی زبان وچ نو منافق کیا گیا ہے. ایک کھٹا ڈیمو ہے. ہن اس مکھی کو نہ کردار ہے نہ ڈنگ ہے. کردار کی ہے؟ شاید نہیں تے اگو ڈنگ بھی نہیں تے منافق نو تسی جان دے جے ایندے تو کوئی مومن فائدہ اٹھا سکدا، بلکہ کافر بھی منافقاں نو نہیں سن پسند کر دے. توجہ، جن نے برے صغیر ہندوستان دا سودا کیتا ہے، جنہ برے صغیر ہندوستان دا سودا کیتا ہے، میر جعفر تے میر صادق، اے سید سن بدقسمتی نال. کون سن؟ بولو. سید سن میر صادق میر جعفر. انہاں جدو ہندوستان دا سودا کیتا تے ٹیپو سلطان تے آپ دے والد محترم تے مغلیاں دی بادشاہی تحس نیس جدو کروائی، یہ پھر انعام لین واسطے برطانیہ گئے بھی اساں جو تساں ساڈے ذمہ کام لایا سی اساں کر چھڈیا تے ہن ساڈا کی انعام بندا ہے. کافر سن. انہاں آکھیا اچھا سونے چاندی دی خاطر تسی اپنی ملت دے دشمن بن گئے، تسی اپنے نانے محمد دے دشمن بن گئے، تسی قرآن دے دشمن بن گئے، تسی دین مصطفیٰ دے دشمن بن گئے. آؤ جیڑی چیز دی خاطر تسی کیتا ہے انہاں کی کیتا؟ سونا تے چاندی پنگار کے انہاں دوہاں دے منہ وچ پائے، پنگار کے ساڑ کے جلا کے سکل بنا کے انہاں دے منہ چھپا کے تڑپ تڑپ کے مر گئے. تاریخ پڑھ لو، اگر یہ گل نہ ہوئے تو میں مجرم ہاں. تڑپ تڑپ کے مر گئے. کافر آکھیا او جیڑے اپنے مسلماناں دے سجن نہیں، قرآن دے سجن نہیں، نانے محمد دے سجن نہیں، او ساڈے بھی دوست ہو سکدے. تاں کر کے تہاڈی تاریخ گواہ ہے. میں اے دعویٰ پہ کرنا، تسی تاریخ پڑھ لو، تہاڈی تاریخ گواہ ہے. جنوں انگریز استعمال کیتا ہے، استعمال تو بعد اس منافق نو اونے رکھیا، کسے نو ہوا جڑا چھڑیا، کسے نو گھر پتر تو چھڑیاں مروا کے مروا چھڑیا. بولتے صحیح. کسے نو لیاقت باغ دے وچوں گولی پرپری چپوا چھڑی، کسے نو کیویں کسے نو کیویں. او بھی منافقاں تے اعتماد نہیں کردے. بزرگاں فرمایا یہ جیڑی مکھی کالے رنگ دی یہ پھلاں تے بھی بہندی ہے، گندگی تے بھی بہندی، سجنا کول بھی جاندی، دشمنا کول بھی جاندی، نہ اندے کول ڈنگ نہ اندے کول شہد. ایک کردار تو بھی ویلی ہے، اخلاق تو بھی ویلی ہے، جہاد تو بھی ویلی. اے منافق مکھی. بولتے صحیح ہے دوستا. دجا کھٹا ڈیمو اونڈ، اینو ساڈے علماء صوفیاء آپ فرماندے نے ایک کافر ہے. اندے کول اخلاق نہیں، اندے کول ڈنگ ہی ڈنگ ہے. توجہ ہے جی. اندے کول اخلاق، اندے کول کردار ایسا بد کردار ہے
نہ ماں ویندا نہ بہن ویندا نہ دھی ویندا نہ چاچی نہ تائی نہ خالہ نہ پھپھی نہ ماس انہاں دے کوئی نہ رشتے نے نہ برادریاں نے نہ انہاں دے خاندان نے نہ انہاں دا کوئی مذہب ہے توجہ نہیں فرمائی نے انہاں دا کام ہے کہ جویں سور دی کسے نال نہیں بندی ایویں یہود و نصارا دی بھی کسے نال بندی تسی ویکھیا ہے ساڈے پیو دادے ہندوؤں نال بھی وقت گزارے سکھاں نال بھی وقت گزارے تے انج کہہ لے کہ بڑا سونا گزریا ہے اوے کھوتا تے کتا رہ سکدے نے کٹھے توجہ ہے جے بکری تے کتا کٹھے رہ سکتے ہیں بلا تے کتا کٹھا رہ سکتے ہیں کان تے کبوتر کٹھے رہ سکتے ہیں لیکن سور ایسا جانور ہے جڑا کسے نال رل کے رہندا ایتھے کوئی انج دا قبلہ نہ بیٹھا ہویا کہ لو سور دا نام لے تے 40 دن زبان ہی پلیت ہو جاندی ایویں دے بھی چلے ہیں قرآن پاک دے اندر 4 بار خنزیر دا لفظ آیا ہے خنزیر قرآن پاک جو پڑھے تے ہر لفظ نال 10 نیکیاں لفظیاں نے بولتے صحیح نہ خنزیر نو کھانا حرام ہے خنزیر دا نام لینا حرام بولو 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 ذرا کھڑکے دھڑکے نہ تو دوستو اس کھٹے ڈیمو کو کردار اخلاق صرف افریقہ برطانیہ کو ڈانگی ڈانگے جیڑا نیڑے لگے گا انہوں ڈانگ بجے گا بزرگاں فرمایا ایک کھٹا ڈیمو ہے کافر دی مانند کافر نال تشبیہ دیتی تو فرمایا جیڑی شہد دی مکھی یہ ہے مومن مکھی بولتے صحیح نہ یہ شہد دی مکھی یہ مومن مکھی ہے ان کو ڈنگ بھی ہے پر کنہ واسطے دشمنہ واسطے ان کو شہد ہے کردار ہے اخلاق ہے اپنے واسطے بولتے صحیح فرمایا یہ اسلام دی دولت رکھ دی کہ شہد ایڈا سوکھا نہیں دین دی کہ ہر ہمو سمو انہوں ہاتھ پا لے توجہ نہیں فرمائی نہیں اپنے دفاع واسطے تلوار رکھی چھو تو جدو کوئی دشمن بن لگے دشمن سجن بن لگے تو انہوں شہد بھی کھانے کردار بھی اندے کول اس نو بزرگاں لکھیا ہے اے مومن مکھی اس مومن مکھی دا ذکر سونے رب نے اپنی کتاب کے اندر بیان فرمایا تھے مومن بنی کی میں سنا دیا کھڑکے درکے نہ بولو جا سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا رب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اس شہد دی مکھی دا ذکر فرماؤندا ہے وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ میرا رب العالمین جل شانہ اپنی لا رہتے ہے کتاب قرآن مجید فرقان حمید کے اندر اس شہد دی مکھی دا ذکر خیر پیا فرماؤندا رب العالمین فرماؤندا اساں شہد دی مکھی وال الہام فرمایا القا فرمایا نبیاں وال جبرائیل علیہ السلام نبیاں وال سیدنا جبرائیل علیہ السلام وحی لے کے اونے نے فرمایا تے ولیاں نو تے اپنی مخلوق نو جدو اساں رہنمائی تے راہبری کرنی ہوندی ہے انہاں دے دل وچ ایسا گل پا چھڈنے سونے رب العالمین جل شانہ نے فرمایا اسا شہد دی مکھی نو الہام فرمایا شہد دی مکھی دے دل وچ گل پائی نی مکھیے اپنا گھر بناونا ہی پہاڑاں دی انگاراں وچ اپنا گھر بنا رب العالمین فرماوندا ہے کہ اساں دی خوراک بھی معین کیتی نی مکھیے
پھل کھا پھلاں دے پھل کھا پھل کھا پھلاں دے پھل کھا رہائش پہاڑا وچ رکھ یا مکانہ دیا چھتا تے رکھ بولتے صحیح اے رب العالمین جل شانہ نے شہد دی مکھی دی رہائش قرآن مجید فرقان حمید کے اندر بیان فرمائی کی ایسا مکھی نو فرمایا دل دے اندر اندے الہام فرمایا نی مکھیے تو رہائش رکھنی ہے پہاڑاں دیا گاراں وچ یا مکاناں دیا چھتاں وچ مکاناں دیا چھتاں وچ درختاں اُتے مکاناں دیا چھتاں اُتے درختوں میں یا چھتوں میں توجہ نال بول سبحان اللہ نی مکھیے اساں تیرے دل وچ رکھ چھڈیا ہے پا چھڈیا ہے تیری رہائش تیرا ٹھکانہ اساں معین کرنا ہے تو کتنے رہنا ہے تے کتنے کس جگہ سے تیرا ٹھکانہ ہونا چاہیے رب العالمین جل شانہ فرماؤندا ہے اساں مکھی نو آکھیا نی مکھیے تیری رہائش پہاڑاں دیا گھراں وچ ہونی چاہیے یا پرانے مکاناں دیا چھتاں وچ ہونی چاہیے یا درختاں دے اوپر ہونی چاہیے اے رب العالمین نے اس شہد دی مکھی دے رہن تے قید چلائی اس تین مقامات علاوہ تو مکھی دی رہائش نہیں بکھا سکنا ہے اے شہد دی مکھی نے اپنے رب العالمین دے دیتے مکان اس پہ اکتفا فرمایا اس پہ صبر فرمایا اس پہ ہمیشگی فرمائی یہ نہ تینہ رہائشات علاوہ تو شہد دی مکھی دا چھتا نہیں بکھا سکنا توجہ نہیں فرمائی نی مکھیے گارا وچ رہنے پہاڑا دیا گارا وچ رہنے یا مکان پرانے دیا چھتاں تے رہنے یا تیری ٹھکانہ درختاں دے ہوئے اگر رب العالمین نے اس شہد دی مکھی دی خوراک آپ ہی معین فرمائی ثم کلی من کل الثمرات فاسلکی سبل ربی کی ظلمات نی مکھیے پھر تو کھانا کیے پھل کھا پھلاں دے پھل کھا پھل کھا پھلاں دے پھل کھا اس کے علاوہ اس شہد دی مکھی نو نہ گند تے ویکھ سکنا ہے نہ کسی اور خوراک تے ویکھ سکنا ہے پھل کھا پھلاں دے پھل کھا پھل کھا اس کے علاوہ شہد دی مکھی نو کسی مقام تے کھاندیا نہیں وکھا سکنا ہے اس شہد دی مکھی نے اللہ دی مقرر کردہ خوراک دے صبر فرمایا اگر رب العالمین ان دے چلن دیا راما میں بیان کردائی سونا رب فرماندہ ہے نی مکھیے چل ہونا راما تے جنہ راما تے تیرا رب چلاؤں ہے اے تین قیدہ اے تین حدہ سونے رب العالمین جل شانہ نے اس شہد کی مکھی واسطے مقرر فرمائیا کیڑی پہلی حد رہائش دی دوجی حد خوراک دی تیجا راہ مقرر فرمایا چلنا ہی ہونا راہ تے ایویں برطانیہ نہ ٹر بنی ایویں امریکہ نہ ٹر بنی ایویں چلا ہو کے جدھر مواوے ٹر پانا انسان دا کم نہیں اللہ دے بندے دا کم نہیں رب العالمین فرمایا سا مکھی نو فرمایا نی مکھیے چلو نہ راوت فصلوں کی سبل ربی کی ظلمات چلو نہ راوت
جنہ راواں تے تیرا رب چلاؤندا ہے تیرا رب چلاؤندا ہے اے تیرے واسطے نرم ہے اے تیرے واسطے آسان ہے چل ہونا راواں تے جنہ راواں تے تیرا رب چلاؤندا ہے ادھر ویکھ ہن اس شہد دی مکھی نے اے پابندیاں قبول فرمائیاں اے اپنے حدود تے قیود نو سمجھیا اس تو حد تو تجاوز نہ کیتی سونے رب العالمین جل شانہ نے ہن انعام کی دتا جو تیرا ذوق ہوئے سناوا سونے رب العالمین نے انعام کی دیتا قرآن مجید فرقان حمید دے اندر سونا رب یخرج من بطونها شراب مختلف الوانه فیہ شفاء للناس اللہ فرماندا ہے اسا پھر اندے پیٹ وچوں ایسا رنگ برنگا شہد کڈیا پین دی چیز کڈی اندے پیٹ وچوں یا منہ وچوں یا ڈنگ والی تھان وچوں رب العالمین فرماندا ہے ایسی چیز کڈی جیڑی انساناں واسطے شفا ہی بنا چھڈی قسم خدا دی کر کے آنا شہد سجن کھاوے شفا لبے دشمن کھاوے شفا لبے مومن کھاوے شفا لبے کافر کھاوے شفا لبے اے انعام سونے رب العالمین نے شہد دی مکھی نو عطا فرمایا سونا رب فرماندا ہے جدوں نے ساڈیاں حد کردہ پابندیاں قبول فرمائیاں ساڈی خوراک دے معاملے وچ پابندی قبول کیتی اساں جڑی رہائش رہتی اس رہائش دے معاملے وچ پابندی قبول کیتی اساں جڑے اوندے راہ بنائے انہاں رستیاں دی بھی پابندی اونے قبول کیتی تے اساں انعام دے چھڑیا سی کہ اندے پیٹ وچوں ایسا مشروب نکل رنگ برنگا نکل بیری دا شہد ہو تالی دا شہد ہو ککر دا ذائقہ ہو توجہ نہیں فرمائی پپل دا ذائقہ ہو سروں دا ذائقہ ہو پھلاں دے ذائقے ہو رنگ بھی مختلف ذائقے بھی مختلف ادھر قسم خدا دی کر کے آنا وا سورہ رب العالمین فرمایا اندے پیٹ وچوں ایسے رنگ برنگے مختلف قسم دے شہد نکلے تینو سجن کھاون دشمن کھاون مومن کھاون کافر کھاون سارے ہی شفا والے میں بولو تو صحیح میرا رب فرماؤں ان فی ذالک لآیۃ لقوم یتفکرون فرمایا بے شک یہ نشانیاں نے دھیان کرنے والے واسطے اور بولتے صحیح یہ جو کچھ ہم نے بیان کیا اللہ فرماتا ہے بے شک اس تو عقل والا ہی عبرت پڑے گا سیانا ہی دیکھے گا اس نشانیاں نو وہی سمجھے گا جڑا دھیان نال قرآن سنے تے محبت نال سماعت فرما دے بولتے صحیح نظر لوگ نال ادھر ویکھو سونیا اے رب نے دسیا او انسان اسا مکھی نو آکھیے مکھی پابندی کرے خوراک وچ آکھیے خوراک وچ پابندی کرے چلن پھرن وچ پابندی کرے اسا انعام دتا ہے قسم خدا دی کر کے آنا وا او ساڈے زمین نو چڈوڑیا جا رہا ہے سانو سمجھایا جا رہا ہے سونا رب فرماوندا ہے میں مچھر دی مثال بھی دینا وا مینوں اس دے اندر کوئی آر نہیں کیوں دینا وا تاکہ تانوں عبرت حاصل ہو جائے توجہ ہے جی بے نیاز ذات او شہد دی مکھی دا ذکر کر کے تے تینوں پہ دس دے اور تو انسان اپنے آپ کو اشرف کہنا والے اپنے آپ کو کہنا کہ اشرف المخلوقات تے آدم دا پتر مینوں رب نے عقلاں دتیاں نے سمجھاں دتیاں نے رب فرماندا ہے اے عقلاں والو انسان انسانیت کے دور وچ اودوں آوندا جدوں اللہ دی حداں نوں قبول کردا ہے
اگر نہ آئے کہ ہم اولئک ہم شر البریہ دا مصداق بناونے کہ جے ساڈی قید مکھی قبول کرنا وے اسا قرآن میں پوری سورت ہی اتار چھڈنے بولتے صحیح نظر ذوق نال ادھر ویکھ لج پالا رہائش سونے نبی فرمایا رہائش رکھن تو پہلا مکان خریدن تو پہلا پہلے گوانڈی ویکھ بولنا گوانڈی ویکھ سجے کھبے ویکھ نیک گھر ہوئے مسلمانہ رہائش اتھے بنا مدنی دا فرمان جیندیاں کو بول ہر سوسائٹی میں پلاٹ لے کے کنجراں میں بہ جانا گلیاں میں بہ جانا شرابیاں میں بہ جانا زانیاں میں بہ جانا امریکہ رہائش رکھ لینی برطانیہ رکھ لینی ہے تھکو آیا تے منہ چک لیا ہاں جی ہن پیسہ آ گیا ہن اینا غریباں مسکیناں میں بہن دے قابل ہی نہیں رہ گیا میں سوسائٹی دا بندہ بن گیا وی آئی پی بندہ بن گیا میرا بھی بڑی شان ہو گئی میرا بڑا مقام ہو گیا جی ہن تین پینٹ پواواں تے گوانڈی آکھن گے شرم کر کی پیا کر میں کیوں نہ ہوں ننگیا وچ جاواں جتھے تنقید کرن والا کوئی نہ ہو او لج پالا سونے رب العالمین جل شانہ نے مکھی دی رہائش رسی اینا تنہ تھاواں تو علاوہ رہائش رکھنی تو انسان تو نبی دا غلام ہے تو مسلمان ہے تو رہائش ہوتے رکھے جتھے کوئی چھج بجائے کوئی چھاننی بجائے کوئی پچھڑا لگنا ہوئے کوئی پہن نہ جائے کوئی تھی نہ جائے کوئی جو مرضی لانتا ملے کوئی پچھڑا لگنا ہوئے نانا قسم خدا دی کر کے آنا وا سونے نبی فرمایا رہائش بناؤں تو پہلا پہلے گوانڈی ایک قوم مسجد دے نال ایک قوم مسجد دے نال پلاٹ نہیں لیندی ایک قوم مدرسے دے نال رہائش نہیں رکھدی کیوں اکھے جی ہر ویلے اذاناں دی آوازاں ہون گیاں ہر ویلے جناب جی مولوی ساڈے کان نہیں کھا جاندے نے مولوی جناب جی پڑھ پڑھ کے قرآن تے ساڈے بالاں دی نیندر خراب کر دین گے اے ایسے بال جمنے ہی نہیں چاہیے جنہاں نوں قرآن سنن تے خراب ہو جائے ایسا ماں باپ جمدا ہی مر جاندا جنہاں دے کان وچ مسجد آواز آوے تو آخر میرے کان خراب ہو گئے توجہ نہیں فرمائی اے پلاٹ سستا ہوئے جیڑا مسجد نالے او سوسائٹیاں میں سستا ہوئے جیڑا سکول نالے او مہنگا ہوئے جیڑا پارک نالے او مہنگا ہوئے جیڑا ہسپتال نالے او مہنگا ہوئے کہ اللہ دے قرآن میں سلخانہ خدا دا والا پلاٹ سستا ہو سکولہ دا پلاٹ مہنگا ہو ڈاکٹر ہسپتال نالے وہ پلاٹ تے مہنگا ہو پارک تے انٹرٹینمنٹ تے سینمیاں نال پلاٹ مہنگا ہو بیچن والے بھی بے ایمان تے خریدن والے بھی بے ایمان او جھلیا جا بزرگاں دی زندگیاں پڑھ کے صحابہ دی زندگیاں پڑھ کے اہل بیت دی زندگیاں پڑھ کے قسم خدا دی کر کے آنا وا انہاں اپنے گھراں وچ مسیتاں بنا لیا تھوڑیاں تھوڑیاں تھاواں چھڑ لینیاں اللہ دا گھر بنا لینا اندیاں برکتاں اندیاں فضیلتاں اندیاں رحمتاں جڑیاں لبدیاں مرن تو بعد ہی پتہ لگدا ادھر ایک رب العالمین دے یہ ایسا رہائشہ دے وچ بھی اسی رہ گئے ساڈی پسند سڑکاں ہوں ساڈی پسند سکول ہوں ساڈی پسند نیڑے ہسپتال ہوئے ساڈی پسند سوسائٹی دے اندر لوگ پڑھے لکھے ہون پڑھے لکھن دا مطلب یہ ہوتا ہے کوئی کسی نے پوچھے نہ دیسی بندہ جٹ بندہ دیسی بندہ جٹ بندہ ماڑا بندہ منہ تے کالک لائی بیٹھا کوئی چھیدیا شرم کر رہے ہو تیرے منہ تے کالک لگی ہے چھیتی تیرے چھوٹا بدا نہیں پیا پر وہ یورپ دے علاقے سوسائٹیاں پیریا ٹاؤن فلانا ٹاؤن فلانا ٹاؤن اوتھے جو کوئی نکلان کا ملے کوئی پوچھن والا نہیں ادھر سانو انجیاں رہائشاں پسند لے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا
رہائش اتھے رکھ جتھے گوانڈی تیرے اور جی میں خواجہ ہوئے اللہ بخش توس بھی لاجی پاس سناوا مرید چلیا سی حج تے آپ دی بارگاہ چل کر دے حضور کسے درویش دی ڈیوٹی لا دیا جی میری گھر دی پانڈا بوے باہر رکھ دے کرے گی وہ پار کے بوے کے رکھ دے گا تو پچھو پانی لے جائے کرے گی چک لے گی بوے جو تو اٹھی مہربانی اے ذرا میرے تے نیکی فرمایا جی آپ سرکار ٹر گئے وہ مرید ٹر گیا حج کر کے واپس آیا دیکھنا کیے مرشد کریم نے اپنے گاٹے پہ موڈا چاہا موڈے توکنا تھی ایک بلٹویا چاہا سی پانڈا چاہا سی پانی والا دیکھ کے پریشان آیا رون لگ پیا بھائی ہو گیا مرشدہ سنیا میں مسکین میں مرید دا پار اپنے موڈے تے چاہی پھر دے دے مرشد فرماندا ہے او پترا مینوں کسے تے اعتماد نہیں سی تیری عزت کلی سی مینوں کسے تے اعتماد نہیں سی میں اپنے موڈے تے پانی تیرا بھردا ہی رہ گیا وا وہ بھی کوئی گوانڈی نہیں کہ مزدور مزدوری تے ٹورے تے کتا کاند ٹپ کے اگلے تے گھر ہوئے بولتے صحیح دلیاں دا کام ہوندا قسم خدا دی کر کے نا غیرت مند گوانڈی ہوئے تے انجی ہوندا جویں اپنے گھر وچ چھڈ گئے جی اب نہیں چھڈ گئے بولتے صحیح نظر دا خدا رہائش دے معاملے وچ اللہ رسول نے اس قوم سے پابندی لائی ہے قبول نہیں کی تھی خوراک مکھی نے فرمایا نی مکھیے پھل کھانے نہیں او بھلا دو پھل کھانے نہیں اس تو علاوہ تیری خوراک بھی نہیں چیلنج شاید دی مکھی ہوئے انہوں اس تو علاوہ کچھ ہے کھاندی پیندی بخا بولتے صحیح پھل کھاوے گی پھلاں دے پھل کھاوے گی اس تو علاوہ خوراک مکھی دی رب بنائی نہیں تھی انہیں کھادی بھی نہیں تے انسان نہ سود چھڑے نہ شراب چھڑے او جنہوں پو کھوتا مونی لاؤں بوٹی نو کھوتا مونی لاؤں بوٹی نو ایک کلمبر اے ملنگ علی دا منن علی ہم یہ نام مراد کھوٹ پی جاوے اے شراب پی جاوے اے چرس پی جاوے اے حرام کھا جائے اے سود کھا جائے اے ناجائز کھا جائے او جھلیا اس دا مطلب ہے ساڑھے تے مندر شہد دی مکھی لے گئی بولو تے صحیح نواں بھی ایک اور اس قوم نو تحفہ لبا ہے تب جو نہیں فرمائی جے اگے تھوڑیاں مصیبتاں ساڈے گاٹے سن تھوڑیاں مصیبتاں قسم خدا دی کر کے نا یہودی نا سانو وقت تو پہلا مارنا چاہتا ہے وقت تو پہلا کیڑے آنگو رینگ رینگ کے قوم مسلمان دی مرے ورنہ اگر وہ یہ نشے نام ہی نہ دیندہ سکول ہی کافی سان نشئی بننے واسطے ایدر نشے جسم نو اثر کر دینے دماغ نو چٹ دی چٹ اثر کر دینے سکول روح ہی بدل دینے سکول روح مار دینے نشے جسم مار دینے مردہ قوم سکولہ کا فیض دسان دینو جتنے لوگ ہوئے تھے کھڑکے دڑکے نہ بول سبحان اللہ سکولہ دا فیض ہونا ہی سچی بول اور نشی جسم دا مردہ ہوئے انہوں نے کسی والے غیرت آ جانی ہے تو جیلہ میں جو گستاخ رسول ون چھڑ گئے بولتے صحیح نہ سکول والا اندے سامنے بہن جاوے اماں جاوے دین جاوے قرآن جاوے قرآن نکو قرآن خالیاں جسٹے حضور نکو گالاں کرنے توجہ نہیں فرمائی نے جو مرضی ہوئے
اے ظالم ٹڈوں بال آؤں تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر اے بندے نو اے روح مردہ کر دیئے تعلیم جدو روح مردہ ہو گئے جیڑے اپنی دھیاں دا نو نہیں سن بخاؤں دے آج اونا دی انستا پی ٹی شو پہ چبرا پہ مار دیا نے ووٹا پہ کھڑا دیا نے سیدانیہ ناز اللہ جنہ دے فرشتے پورے کھڑکا کے انہیں سر بولتے صحیح نا قسم خدا دی ایک ہے جسم کو مردہ کرنے والی ادمیات ایک نے روح مردہ کرنے والی چیز چلے پہلے کافر تو کی روح مردہ کی تھی پھر چرساں شراباں تے جناب جی جی میں تقی صاحب فرما رہے ہیں وہ آئیس وہ ہن دتی سو کھادے واسطے تاکہ اے وقت تو پہلے مردہ بنے دوزخ لگے نہ خدا دی نہ رسول دی نہ وال ماں باپ دی نہ قرآن دی نہ کسی شاید دی خبر رہے اے مر جائے غرق ہو جائے اور تسی سیانے جو ایک گھر وچ نشئی ہو جائے تو پورا گھر ٹنگیا جاندا ہے ٹنگیا جاندا کہ نہیں ٹنگیا جاندا سچی بول ایک گھر وچ نشئی ہو جائے تو پورا گھر متاثر ہوتا ہے اللہ سونا رب دی بارگاہ وچ دعا کرو اے جیڑے انج دا کاروبار کر دینے اللہ پہلے انہاں نوں غرق کرے آخ آمین جنہ جڑے لوکاں دے چھکے برباد کر دینے اور سن میں ویچن والیاں نوں مجرم دوجا نمبر دینا جڑے بھیجن والے نے وہ بڑے مجرم نے تیرے بارڈراں تو سوئی نہیں لنگ سکتی بول تو صحیح نا ساڈی انتظامیہ دو بغیر تیرے بارڈراں تو سوئی لنگ سکتی سوئی مطلب نہ غور کر یہ وہی لوگ نے جڑے آندے نے سگٹاں دی ڈبی تے لکھ دیندے نے تمباکو نوشی صحت کے لیے مضر ہے وزارت صحت کنجرا دے مضر تے ویچن کیوں دینا تھک گئے ہیں بول مرے جو بھا رکھنا تجیلیاں کے بول ساڑھے کل گلہ زندہ ضمیری والیاں نے روح زندہ کرنا والیاں نے کی دینے سگڑ دی ڈبی تے لکھا ہے یہ گینگرین کا سبب ہے یہ دل کی امراض کا سبب ہے یہ دمے کا سبب ہے وزارت صحت کنجروں تو انہوں سارا ہی پتا ہے یہ دمہ بھی لوں دی یہ ٹی وی بھی لوں دی یہ گینگرین بھی کر دی یہ کینسر بھی کر دی تو کنجروں بیچن کیوں دوں دے لے یہ دا مطلب ہے کہ جیڑا کلو ویچے او تے پورا مجرم تے جیڑا کنجر تھبواں نال تے ٹرالیاں نال اجازت دے او تے سارے او اسا سراں تے بھی لانتا اسا کلو ویچن والے تے بھی لعنت پاویں اسا محمد عربی صلی اللہ علیہ وسلم دے اس پاک دین اور پاک صحابہ جنہ محمد عربی امت نے نہ آپ نشے تو نہ آپ لگے نہ قوم لگے بول کے شکر اللہ تھک گئے جے فیکٹری والے کنے بیٹھے نے تھے ہاتھ کھڑا کرو وہ اگلے جمعے تھو پھر انشاءاللہ العزیز جیندے ہو کے بولو سبحان اللہ کوئی اعلان تو نہیں گا اللہ دی بارگاہ جو دعا ہے اور ایک تھوڑا جا جے توڑا دل کرے دے عرض کر دیں ایتھے تسی اننے بندے ہوں دے جے میرے استاد محترم امام الحسن امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی لاجپالو وے کیا ہوندے جو میری کوئی اوقات نہیں میری کوئی حیثیت نہیں توجہ نہیں فرمائی میرے خواجہ محمد شفیع لاجپال جو دتے فیض نو لین ہوندے جو میں تو سپیکر بن کے انہاں دی گلاں سنانا لا میرا اپنا کوئی وجود نہیں میری زندگی تواڈے سامنے گزری میرا جنہ کو میں نیک پاک ہاں وہ بھی تسی جان دے جے توجہ نہیں فرمائی جے تے یار جدو سارے آپ ایتھے ہونے ایک کنبے دی منندے ایک گھر دی منندے وہ کدی سجے کبے نہیں جو دیکھیا بھئی یار ایتھے کوئی ضرورت بھی ہے وہ دین جو لین ہوندے جے
اسلام دیا کوئی گلاں سننا ہوندے جے کدی کوئی سجے کھبے نہیں ویکھیا کوئی پکھا کوئی صاف کوئی لوٹا کوئی یار ساڈے اس ادارے نو میں اپنے نال گل کر رہا بولو دل ذوق نال کیا میں غریب ہو کے تے اپنے دن رات جاگ جاگ کے جیڑا کچھ آ رہا میں ہوندے نے تے میں لاؤنا مینوں جنت دی لوڑ ہے تہاڈوں نہیں لوڑ کدی میں نیچریاں نے مدرسے تے مسجداں ویکھیاں نے 10 اے سی لگے ہوندے نے کلین ایڈے مہنگے ٹیلاں جے پرانیاں ماڑیاں جے پیلیاں ہو جاندے تے ایک چودھری اٹھدا لا دیو ٹیلاں اے نہیں چنگیاں پی لگدیاں خانہ خدا رو نویاں لائیے ایویں جنہاں نوں تسی نیچری کہندے جے تے گندے کہندے جے وہ تے اپنے عبادت گاہاں نوں تے انہاں دے وچ ضروریات دا خیال کرن ساڈے پکھے بھی پورے نہیں ہوندے آج جھگ جڑی نکلدی پئی ہے بولتے صحیح کیا ان دا مطلب یہ نہیں کہ میں ایک گل کر کے کوئی ترلا پیا کرنا صرف یہی دسنا چاہنا کوئی سوچ بھی لیا کرو کوئی رب نے عقل دیتی جے شعور دیتا جے دین مسلمانوں سانو عطا ہوا بزرگاں تو اے میرے تے احسان نہیں اپنا آخرت کا خزانہ جمع کر لو ساڈے کول تے نہیں حیثیت نہیں کہ اسی مورا کھول کے تے ایگزاسٹ فین لا لیے ہمارے چنگے ڈاکٹر صاحب نے وقاص صاحب نے دیگر دوست نے ہماری چنگی خدمت کر دیں جتنا ساڈا نظام پہ چل رہا ہے توجہ نہیں فرمائی نے لیکن گل یہ اس قوم نو لٹنا آسان ہے انہاں کول حق حلال جنت تے پیسہ لیونا بہت اوکھا ہے لٹنا کیویں آسان ہے تے تعریفاں کر عاشق بیٹھے جے جنتی بیٹھے جے اٹھو کیڑا جنت چ گھر بناونا چاہندا ہے کسے آکھنا 2 لاکھ میری طرفوں توجہ نہیں فرمائی کسے آکھنا 50,000 میری طرفوں کسے آکھنا اننے میری طرفوں لیکن گل ہے ایتھے بوجھ بیٹھے رہندے جے پسینے نال تواڈے شکے چھٹے ہوندے نے گھنٹا کڈنا مولوی جانن تے اے جانن گلاں چسکی والیاں سن لیاں نے بس سن لیاں نے تے گھر جانے توجہ نہیں فرمائی جی خیال رکھیا کرو آپ دے واسطے ساڈے واسطے نہیں آپ دے واسطے آپ دی آخرت بہتر کرنی جے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے سونا رب اس دسے سوچ دے تسی آپے ریاض کر اللہ تعالیٰ عمل دی توفیق